السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی، ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے وی۔ اج جی اسیں پاکپتن شریف آئے آں۔ اج فیر اک جانور دا شوق کرنا اے، نالے اوہ جانور اسیں لینا اے۔ تسیں ساڈے نال جڑے رہنا، ویڈیو ساڈی نوں لائک ضرور کریا کرو، چینل نوں سبسکرائب کرو تے بیل دبا دیا کرو۔ تے ویر جی اج تہانوں بڑا ماشاءاللہ شوق تہانوں کرانے آں، تسیں ساڈے نال ضرور رہنا تے ویڈیو ساری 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 ویکھنی اے، ویڈیو سکپ نہ کرنا۔ تے اج تہانوں شوق کرانے آں، بڑا ودھیا ولاگ بنن والا، تے چھڈ کے نئیں سانوں جانا وچکار، ساڈے نال جڑے رہنا۔ ایہہ کتا جتھوں لینا اے اسیں، اوہ جگہ تے آ گئے آں تے اگوں تہانوں اسیں جانور وکھانے آں، تہانوں شوق کرانے آں۔ گڈی چوں اسیں اتر آئے آں تے ایہہ ویکھ لو اسیں کنے بندے آں۔ ایہہ ساڈے نال بھلوان وی آیا اج، جیہدا نام ہیگا اے بشیرا ڈاکو، ٹھیک اے۔ اسیں اگے جا کے ہن بندے نوں توڑنے بھننے آں، بندہ پتہ نئیں ہن کتھے مندا اے۔ اسیں چپ کر کے نا کتے دا پتہ ویکھ لینے آں نا کتے نوں جا کے۔ کتا پسند پسند کرنے آں۔ ہاں، پسند کر۔ تے اس توں بعد آہو، توں بحث جیہڑی کرنی اے بھائی، آپے ای کرنی اے۔ تے کوشش ایتھے ای رکھنی اے، تینوں دساں۔ ہاں، تیری بڑی مہربانی۔ لو جی، اسیں بندے کول جا رہے آں ہن۔ بندے دا گھر اے اگے۔ ایہہ بھا وسیم آن ڈیا، ایہدے کول ٹریا نئیں جان ڈیا ہن۔ جلدی ٹرو ذرا، کی ہویا تہانوں؟ بھا وسیم، بھرا دا ترلا تے ماریا، میں کہیا یار ایتھے ای رکھیں کم نوں، تیری مہربانی اے۔ لو یار۔ او تاں ٹھیک لو، کی او تاں کی؟ لو جی، ایہہ جانور اے ماشاءاللہ۔ پچھاں قابو کر۔ سوہنا جانور اے۔ باڈیاں کتے دیاں چیک کرو۔ ایہہ ٹھا کے وکھاؤ ذرا ایہنوں۔ ایہہ نئیں نیڑے جا سکدا۔ بندہ کاوڑ کردا نئیں۔ یار، ایڈا ایہہ ہیگا گرم کتا۔ ایہہ نہ کاوڑ کردا۔ اوہ بندہ ایہہ ناندا نئیں اے نا۔ ایہہ ہو گیا۔ مالا کے نوں پایا پایا بڑا اے۔ 8.5۔ چل بس۔ ٹھیک۔ چل۔ نا۔ Beautiful dog. بس۔ نئیں، کاوڑ نہ کر۔ ایہدی اکھ نوں کی اے؟ ایہہ ویسے شروع توں نکے ہوندے دی۔ ساڈے آلے اکھیں ویکھدے نیں تے منہ وچ ہتھ ائیں رگاں نال گھیو کردا رہی، دیسی گھیو، مکھن۔ صحیح اے۔ اسیں آپ ویکھدے آں، کھاندا نئیں، دکھانے دے منہ کھوان دیندا۔ ایہہ آپ نئیں کھاندا۔ ایہدی کنی ایج ہو گئی ہونی اے؟ 2 سال۔ سال 2 تاں ہوسی۔ 2 دی؟ ہاں، 2 دی۔ یا 2 تھلے یا 2 دی ہونی۔ ہاں۔ صحیح اے۔ 2 سال دا یعنی کہ ہو گیا۔ ہاں۔ بھا وسیم آ گیا۔ یار، ایہدی ارلی اکھ نوں تے ویکھ ذرا غور کر۔ ہیں؟ نا۔ کاوڑ نہ کر۔ دنداں نوں تاں لاواں۔ پر یار، اگے نہ جا۔ نئیں، نئیں، اوہ اسیں کیہڑا پار کرنا۔ نئیں، تھوڑا نہ۔ کچھ نئیں آہندا۔ کوئی فائدہ، رسا کھلا بنائی تے کر دے۔ او نئیں یار، سانوں ایہنے کاہتوں پھاڑنا؟ بجھا کے کھلا اے۔ ایہہ مگر پتہ نئیں کی بنھے ہوئے نیں۔ ایہہ پتہ نئیں بنھیا کی جی ہویا۔ بدھا ای نیں۔ پتہ لگے نا بنھیا ہویا، صحیح طریقے قابو کر بنھیا ہویا نیں۔ مڑ وی کوئی ٹینشن ہوندی۔ بال بول بن جاندے نیں۔ بالاں دا بنھن ہور، ہن اوہ کنی رسا پے کھلے بنھن دا کیا اے صحیح۔ 30 کے ہے۔ 30 کے۔ 32، 32 کے انچ سی۔ 32 سی۔ کی؟ 32، 33 ہونا سی۔ او نئیں، 32، 33 کتھے؟ 30 توں گھنا اے۔ 30 توں گھنا اے۔ 30 توں آہندا زیادہ ہیگا، 30 توں زیادہ نا۔ ہاں، 30 توں زیادہ اے۔ بہہ یار۔ لو۔ لڑایا نئیں اے۔ کی نام ایہدا؟ نئیں، ان ٹچ ای لگدا پیا۔ ایہدے تے کوئی نشان کدھرے ہے وی؟ ایہدے نشان تاں ہوندے ہیگے آ اوہ سر تے۔ اوہ نئیں، دانت اوہناں ویکھیا نئیں ہالی۔ نئیں، لڑایا کوئی نئیں۔ تینوں دسیا، اس توں آہ گھر آ پکے کرو کوٹھے۔ ایہہ دند وائی یار ایہدے۔ ایہدے ناں دند ایہہ نئیں پڑ ہویا نئیں منڈا لاگے جاندا۔ چور کھلا کوئی نئیں کوئی اوہناں دا۔ چور کھلا ہوندا نا اک وی اوہناں دا کری۔ ہن آکڑا ایہدے ویکھو نا بنھن دے، نانو آیا جی۔ اوہ کنڈی رسا کیہڑا پایا اوہنے بنھن دا آکھیا صحیح نو۔ ہاں۔ اوہناں دا کتا اے۔ ہن زور مارے کنڈا اے وچ گٹکاں چوں نکل وی سکدا ایندا۔ پکا کر بندہ پانا، گٹکاں چوں اوہنے تے کنے چوں نکل جاوے تے بچڑ سی بندے نوں پانا۔ ایہہ نوں توں وی ایتھے پورا چ کر سی۔ دو، چلو تے ہن پتہ جی۔ ایہدا ناں کی اے؟ پتہ نہیں کی ناں۔ وکھی پے گیا تے اوہنوں ایہنے چھڈیا ہی نہیں۔ کی؟ چھٹا ایتھے اک واری تے سکوٹر جاندا وے، بھائی دے وکھی پے گئی، نگل لگ گئی۔ بولی؟ ہاں، ایہو۔ ایہہ بھائی دے وکھی پے گیا۔ بھائی دے تے وکھی پیا، موٹر سائیکل ڈھایا۔ ایہہ گرم کتا فیر ایں پیندا اے۔ توں لئی پھریں گا فیر ایہنوں؟ میرے کول کتھے وڑیا جانی کتا۔ تے فیر توں ایہنوں کی لین آیا ایں؟ کہندا توں۔ گل ہاں صحیح کرنی چاہیدی اے کہ نہیں؟ اوہ پیندا گرم کتا، بار بار کہن ڈیا نے تینوں۔ اوہناں کدے گھروں باہر کڈھنے، اوتھوں ایتھے آندا، ایتھوں اوتھے جاندا رہندا۔ گھروں نہیں باہر نکلن لگ پئے، مڑ نہیں ہلدا۔ صحیح اے۔ پراں ہو۔ ایہہ ٹوں ٹوں نہ بوہتی کر تے ارمان نال بیٹھا رہو۔ ایہدا کن کیوں بھائی انج ڈگا ہویا؟ ایہہ والا کن کیوں سٹ کے رکھ؟ نہیں یار، ایہہ تاں وجہ صحیح اے۔ تہانوں پتہ، آپاں تاں کدے نہیں ایہدے نیڑے ہی ایہناں دے کدے نہیں گئے آں۔ اچھا۔ میں تاں اج ہی آیا ایہدے کول۔ تے دوروں ہی ایہدے لنگھدے ہوندے آں۔ گھروں ایہہ باہر کدی نہیں ایہناں چھڈا کلے نوں۔ صحیح اے۔ پکڑ تے ہی لیاندے تے پکڑ تے ہی جاندے۔ صحیح اے۔ چھڈن تے کسے نہ کسے شے ڈھا لیندے۔ ایہناں دے آودے گھرے ڈنگر ہن نکے نکے، اوہناں نوں پے جاوے۔ اچھا، اچھا، اچھا۔ ڈردے ہن نا۔ فیر ایہناں نوں رکھنا نہیں چاہیدا۔ ہاں۔ کوئی پتہ نہیں ہوندا ایہدا، کسے وقت چھٹ جاوے نا تے کیہڑا قابو آ جانا۔ صحیح اے۔ نہیں، ایہہ تاں ایڈا چھور اے، اوہ ہی ایہنوں چھڈ بن تے جاندا اے۔ اچھا۔ ہاں، اوہ نہیں چھیڑدا۔ جیہڑے ایہنوں چھڈدے بندے نیں، اوہناں نوں نہیں چھیڑدا، اوپرے بندے نوں چھیڑدا اے۔ اچھا، اچھا، اچھا۔ فیر اتوں آن۔ ایہہ ہوندا کوئی پتہ نہیں لگدا۔ یار بھا، اکھ نوں تے غور کر۔ اکھ کھولدا نہیں پیا۔ ہاں، کھولدا واقعی ہے ہی ٹھیک ہے۔ ایہدی اکھ دے وچ نا پانی دے چھٹے مارنے چاہیدے نیں نا، ہاں۔ ٹھنڈے پانی دے۔ اوہ ٹھیک۔ ایہدا بندے اکھ نہیں۔ ہاں۔ ایہہ کی اے؟ اوہدا ہن لمبر کیہدے کول لبھسی؟ لمبر گھروں پتہ کرنے آں۔ اوہدا لمبر دا پتہ کر گیا۔ کتا ہے گرم اے۔ بلڈ ایہدا گرم اے تہاڈے حساب نال کہ ٹھنڈا؟ نہیں، بلڈ ایہدا گرم دا ہے۔ ایہہ جیہڑا کی کہنا چاہندے جی ایہدے بارے؟ تذکرہ کوئی ہے جی؟ ایہہ سر تے نشان کاہدے ہیگے؟ ایہہ کھوتی دے۔ ایہہ بندہ آ گیا جیہدے کول اسیں جانور لینا اے، تے اوہ بندہ ہیگا دودھی، اوہنے بڑا ٹائم زیادہ لا تا تے اسیں بڑے لیٹ ہو گئے آں۔ ہن اوہدے نال گل بات کرنے آں، گل بات کر کے کتھے ساڈے مندا، کی کردا۔ تسیں ساڈے نال جڑے رہنا، ویڈیو ساری ویکھنا، ویکھنے کہ اسیں ہن ساڈے نال کی ایہہ بندہ کردا۔ اوہ میرے نال دے بندے جان ڈئے نیں تے میں وی ایہناں دے مگر مگر ہی آں۔ ہن جا جو کے جانور تہانوں اگے وکھایا تے اگے وی معلومات لے کے تہانوں وکھانے آں۔ آ مڑ اسیں اندر چھڈنا۔ ٹھیک ہے نا؟ ہن کمرہ اس بھائی۔ یار۔ آ پانی پونی پیو، ٹھنڈے ہووو۔ گلاں باتاں مکدرا۔ اس وقت پل لگ گیا۔ بندہ بندہ آیا، مچھی مڑ آئی سائیڈ تے۔ بس میرا مقام منڈا۔ سارے شہر چ دودھ دیندے جے؟ آ، جتھے میاں کو سیر آکھے جانا۔ کی ریٹ دیندے پئے دودھ؟ یار، اس ٹائم the نقصان ہی کھا رہیا، سدھی کجھ۔ پنڈ چ 150 نوں دیندا کوئی۔ اوتھے جا تے 150 نوں اگے تاں شروع چ لگا ہویا۔ لا لو کے؟ ریٹ ودھاؤن۔ لا لو کے دیندے جے پئے اوتھے؟ نہیں، برف برف لگی ہوندی، ایویں جھوٹ مارن دا۔ اچھا، برف لا۔ والے پیسے بچدے۔ برف والے بچنے۔ باقی سارے کھوتی جے نہیں بھائی۔ ایک آدھی دکان بھی ڈوانا دتے ہن چوکھے۔ باہروں 150 نہیں لبھدا۔ نہیں جی، بڑا۔ کیہڑی بلڈ لائن چوں ہے؟ ہاں؟ بلڈ لائن دی کیہڑی ہے؟ یار، ایہہ اگے ایتھے نذیر ہوراں نے کوئی لیاندی رکھا نا، رونڈواں دا۔ اوہناں چوں اسی کتا بھرا، چھوٹا جیہا کتا آ، جیندا ایہہ پتر ہے۔ ایہہ تاں 3 انچ ہے، اوہ سدھا ہو گیا، ہاں، کی ہو گیا؟ اوہ 28 آ۔ تے کتے دی اوہنے لڑدے لڑدے آ شبیر چوک، ایسے شبیر چوک پہ نا، ایسے مطلب بابا شیخ جمال کول اوہنے چباڑی بنھ دتی ہے، موچیاں کول جد پہنچ۔ ابا نذیر ہوری منہ تے پھردے نے، ایہدے چ لوک کھولے والی گل کوئی۔ ایتھے آ بڑے مشہور ہے نا۔ یار، اوہ تاں ہے، توں بیلی ساڈے آ، آئے بیٹھے آں تیرے کول۔ اوہناں نے جناب میری اوہدی تپنی کرائی ہے۔ پہلے آہندے اسی 7 منٹ لڑاساں، 8۔ جس ویلے اوہناں تپدی ویکھی نا، اوہناں کہیا اسی 4 منٹ لڑانے، 4 منٹاں توں بعد اوہناں راند گھت لئی آہی۔ آڈھی گواڈھی سارے بیٹھے نیں، اوہناں توں پچھ لو ایہدے پیو دے۔ اچھا، اچھا۔ ہاں۔ 7ویں منٹے اوہناں نے، چوتھے منٹ تے راند پا تے کتا اوہناں چھڈوا لیا۔ صحیح ہے۔ اوہناں ایہہ تاں نہیں نا اجے لڑدا پھردا۔ بھائی، ایہہ کجھ ایہہ کورا ہے۔ کورا، ایہہ کجھ وی نہیں کردا نے، ایویں تہانوں جھوٹ ماری جائی، کوئی فائدہ۔ ایہہ کورا ہے۔ لڑدا اسی تہانوں 1.5 لکھ دا وی نہیں دینا۔ اوہ ارادہ، نہ، نہ، میں آکھیا جی، توں مینوں دیویں نا لکھ روپیہ وی اک دا۔ مر جانے مینوں منظور ہے تے میں دینے نہیں۔ ایہہ جی جانور اسی اپنے واسطے خرید لیا، ماشاءاللہ تہاڈے سامنے ہی ہے۔ تے کمنٹ سانوں اچھے اچھے کرنا، تہانوں وی پسند آیا کتا ساڈا۔ اسی گڈی دے وچ لوڈ کرنا سی، ایہناں نوں کہیا جی سانوں ہن ذرا پیشاب پشوب کرو، کرا کے تے فیر اسی ایہنوں لوڈ کرنے آں۔ ڈبل باڈیاں کتے دیاں، کیا بات ہے، بہت اچھا بریڈر تے بڑا اچھا ڈاگ ہے، چیک کرو۔ ایہہ وڈا پیشاب کرن لگے، کرن دے، کرن دے، کرن دے، کرن دے۔ ہیں؟ آہو۔ مساں ہی گڈی چ وڑیا۔ ہٹ وی جا۔ او تیری خیر ہووے۔ ایہنوں ولا نہ دیویں نا، تے گل دے وچ ہور رسے دا، کہ گلوں نہ نکلے۔ باری بند کرو۔ بس، بس۔ چھڈ، چھڈ۔ بس، بس، بس۔ نہیں۔ اوتھے بنھنا ای، اوتھے۔ تینوں بنھن نوں تاں پیا نا بھئی دو رسے ہوندے تے اک اودھروں بنھ جاندا ہے۔ بھائی، اوتھے بنھو تسی۔ تھلے بلاواں دے سو۔ او اک نا بنھنا اوتھے جا کے تیرے نال دوجا لا کے پا لاں گے۔ چلو، اوہ تے کر لاں گے، بنھو، بنھو۔ سوڑا بنھیں، سوڑا۔ فل بنھیں۔ تنگ کر کے بنھیں فل۔ ایتھے بنھے، تھلے ایہنوں بنھے جیہڑے پاسے۔ ایہہ تے کھلا ہی ہے۔ تھوڑا سوڑا کر یار، چھک چھک۔ نہیں، نہیں، کھلا نہیں ہے۔ چلو ٹھیک ہے۔ چلو نا، تسی کوئی گل نہیں یار جی، چلے ہے۔ چلو جی بھا جی، اسی ایہہ جانور لوڈ کر لیا۔ کھولو بھائی، گیٹ کھولو۔ او چلو نا اگے ہو۔ تھوڑا جیہا ہور تنگ کر دو۔ ہلنا ہی نہیں یار، ایہنے ہلنا ہی نہیں، سمجھ۔ او موڑ تے چلو نا کری۔ چلو، چلو، چلو۔ ایدھروں صحیح سانوں کہ ایدھروں؟ نہیں، ایدھر صحیح۔ تہاڈے کول۔ اک واری نا جی۔ او بند کر دروازہ۔ تے ایہہ کی پچھ نہیں۔ چلو، او ہن بند کر۔ چھڈ دے، چھڈ دے، ڈرنا میں، چھڈ دے۔ میں کری نا، اسی ایہہ راہ پچھے جانے آں، اوہ کول ٹپاں گے۔ چلو بھائی، جدھر تہاڈا دل کردا ہے۔ کول ٹپاں گے۔ جدھر تہاڈا دل کردا۔